ملک بوے جدے دربانیاں کراں ملک جیوے بوے دربانیاں کراں دتی ہوئی یہ شان رحمان اے والی مدر حیدری او خاتون جنت دین دنیا دا فیض ورتا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ ہے درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات دی پاک اور مقدس کلام چوں ایک آیا کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جدے وچ رب نے فرمایا اے نبی دے گھر والے ہو سبحان اللہ نبی دے گھر والے ہو میرا ارادہ بن گیا ہے تسی بولو پاویں نہ بولو نبی دے گھر والے ہو میرا ارادہ بن گیا یا اللہ تیرا کیڑا ارادہ ہے پہلے آیت سن لو پھر اس آیت دی شرح سن لو اللہ کریم نے ارشاد فرمایا الم تر الی الذین یزکون انفسهم بل اللہ یزکی من یشاء ولا یظلمون فتیلا پروردگار نے ارشاد فرمایا واللیل دیاں زلفاں والے محبوب کیا تساں انہاں لوگاں نوں نہیں ویکھیا جڑے میری بارگاہ وچ دعا کردے سن بل اللہ الم تر الی الذین یزکون انفسهم او دعا کردے سن یا اللہ ساڈیاں جاناں نوں پاک فرما فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد پروردگار نے ارشاد فرمایا میں بے نیاز ہوں میری مرضی میں کسی نو پاک کراں یا نہ کراں ذرا غور کر کے ویکھنا ماں داغ دے نینا والے دا شان کی ہے ادھر دعاواں منگیاں جا رہی نے یزکون انفسهم اے پروردگار ساڈیاں جاناں نو پاک فرما دے دعاواں منگیاں جا رہی ہیں اللہ فرماندا بل اللہ یزکی من یشاء جویں او چاہندے سن میں ہوئی پاک کر دیتا ولا یظلمون فتیلا اللہ کریم نے ارشاد فرمایا انہاں تے دھاگے دے برابر بھی کوئی ظلم نہیں کر سکا ادھر دعاواں منگیاں جا رہی ہیں محبوب بولیا بھی نہیں منہ بولیا بھی نہیں مصطفیٰ دی شان ویکھو کملی والا منہ بولیا بھی نہیں اللہ فرماندا ہے محبوبہ میرا ارادہ بن گیا ہے تسی آکھو پاویں نہ آکھو میرا ارادہ بن گیا شاد بھائی اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پروردگار نے ارشاد فرمایا اے اللہ دا ارادہ بن گیا میں تانوں ہر پاک ہر رجس تو پاک فرما دیواں اور انج دا پاک کراں نبی دے گھر والے ہو میں انج دا پاک کراں جڑا تواڈے نال لگ جائے اوہی پاک حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطان دی ہن ذرا تھوڑی جی لمبی وضاحت وچ بھی نہیں جاندا اللہ پاک
بولو بولو اللہ. تجھی کہو گے حوالہ میں آیت پڑھنا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. پروردگار نے ارشاد فرمایا سبحان ربک رب العزت عما یصفون سبحان اللہ عما یشرکون. اللہ بار بار فرمایا میں بھی پاک ہوں. ذرا غور کرنا اللہ بھی پاک ہے. ہوں اللہ فرمایا هو الذی بعث فی الأمین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم. محبوبہ میں بھی پاک تسی بھی پاک. ذرا غور کرنا ہے سوا میں قرآن اس واسطے پڑھنا کسی نوں بھلیکھا نہ رہے. اللہ فرماندا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. فرمایا محبوب بھی پاک ہے میں ذاتی طور سے پاک ہاں. محبوبہ تینوں شان میں مزکی دی دینا جڑا تیرے کول آئے گا. وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون. محبوبہ ویکھنا تیرا کم ہوئے گا پاک کرنا ساڈا. ہوں پتہ چل گیا اللہ بھی پاک. ڈٹ کے کہو ذرا اللہ بھی. تے ہن نبی جڑا عطا کیتا ہے پائی عبد الماجد فاروق بٹ صاحب جڑا نبی سانو اللہ نے عطا کیتے او کون مزکی دی شان رکھدا ہے. اللہ فرمایا محبوبہ میں ذاتی طور تے پاک ہاں. ہن پتہ چل گیا اللہ بھی پاک ہے نبی بھی پاک ہے علی بھی پاک ہے زہرا بھی پاک ہے حسن بھی پاک ہے حسین بھی پاک ہے. ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان. ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان. ان کی پاکی کا خدا اے پاک کرتا ہے بیان. پھر آیا اے تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. آیا اے تطہیر سے ظاہر. سبحان اللہ. تھکے دے نہیں ہاتھ کھڑے کرو جلدی جلدی جڑے اکے ہو. سبحان اللہ. ذرا غور کرنا میرے دوستو میں بات عرض کرن لگا وا اللہ بھی پاک. ہر کب سبحان اللہ. انہاں نو رستہ بھی دتی آؤ تے جلدی جلدی کڈو تاکہ گل بھی تیار ہو جائے. اللہ اکبر. اللہ بھی پاک تے نبی بھی پاک جڑے نبی دے کول بیٹھے ہو بھی پاک. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. نبی دے گھر والے بھی پاک نے پاویں بیویاں نے پاویں اولاد. فرمایا اے سارے دے سارے پاک نے. آؤ ذرا گل سنو. ملکہ مکہ رئیسہ مکہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرماندیاں نے اللہ کریم نے جدو حضرت فاطمہ تو زہرا دا اے سلسلہ ولادت والا مینوں عطا کیتا. آپ فرماندیاں نے پہلے دن تو لے کے میں مکمل 9 مہینے جنت دی خوشبو اپنے وجود وچوں سونگدی رہی. آپ فرما دیا نے میں پورے 9 مہینے کنے
ڈٹ کے بولو ذرا کتنے گل کون کہندی ہے؟ حضرت خدیجہ الکبریٰ ملکہ مکہ محسنین انسانیت آپ فرماندے شہزادے ملت اسلامیہ دی ملکہ حضرت خدیجہ الکبریٰ فرمانیاں جڑے ویلے اللہ کریم نے فاطمہ دا نور مینوں عطا فرمایا کیونکہ زہرا کہندے نے کلی نو کلی دے وچوں خوشبو آندی ہے آپ فرماندے نے جڑے ویلے زہرا میرے شکم وچ آئی پہلے دن تو لے کے میں 9 مہینے مکمل جنت دی خوشبو جنت دی خوشبو سونگدی رہی ہیں فرماندے نے وہ وقت قریب آیا لمبی بات نہیں کرنی وہ وقت قریب آیا زہرا پاک اپنی ماں دی چولی وچ آ گئیاں حضور فرماندے نے مینوں پتہ لگا میں ٹریا گیا جا کے ویکھیا خدیجہ الکبریٰ اورا پھڑا مینوں ایمانداری نہ دسو کڈے سونے ہاتھ نے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم جڑی جمدیاں محمد دے ہتھاں وچ آ گئی وہ جڑی جمدیاں مصطفیٰ علیہ السلام دے ہتھاں وچ آ گئی مسلمانوں سینے تے ہاتھ رکھو تیاں نو حقارت دی نظر نال نہ ویکھیا کرو تیاں نو دھکے نہ ماریا کرو تیاں نو مظلوم تے دکھی نہ سمجھیا کرو میرے آقا دی سیرت ول دھیان کر لو پہلے دن میرے محبوب نے زہرا نو چکیا چک کے انج کر کے متھا چومیا صوفی اللہ دی تصاوف کی عرض کرا ہونٹاں نو چومیا میری سرکار نے بلکہ بڑے آرام نہ پوچھا خدیجہ الکبریٰ فکر نہ کری یہ فکر نہ کری یہ بار بار تیاں پیدا پیاں ہونیاں نے یہ میری نکی تی ایسی آئی ہے کائنات وچ اس بیٹی ورگی بیٹی کوئی نہیں فرمایا ہے میری تی شانہ والی ہوئے گی بلکہ سچی گل پوچھو میری سرکار ضرور آکھیا ہونا ہے خدیجہ الکبریٰ تیرا قیامت تک نہ رہنا ہے کیونکہ ہر نبی دی اولاد پتراں تو جاری ہوندی ہے میری اولاد فاطمہ تو جاری ہوندی اللہ اللہ بیٹے شہید باپ نبی دل تے ہاتھ رکھ کے میری گل سنی بیٹے شہید باپ نبی اور آپ طاہرہ بیٹے شہید باپ نبی اور طاہرہ جنت دی حکمران تے مختار فاطمہ پڑھو جنت دی حکمران تے منہ کھولو جنت دی حکمران تے باپ کون ہے اللہ فرمایا سب تو پہلو مصطفیٰ واسطے بہشت دا بوا کھلے گا ابو بکر ایک دن مولا علی نو کہن لگے پیارے علی مبارک ہوئی میں نبی کو سنیا تسی جنتا دیاں ٹکٹاں تقسیم کرو گے مولا علی ہس کے فرمایا میں بھی اونوں دینی ہے جدے نال تیرا پیار ہوئے فرمایا میں انہوں جنت دی ٹکٹ دینی ہے جدے نال تیرا پیار ہوئے گا ابو بکر جڑا تیرا محبوب نہیں
ہن ذرا غور کرنا، ہن باپ بھی جنت دیاں ٹکٹاں تقسیم کرے گا۔ ذرا زہرا پاک کو پوچھ لیے، میری سرکار نے خود فرمایا فاطمہ سیدہ، فرمایا حضور نے سید دا لقب زہرا نو اپنی زبانی دتا، فرمایا نیتیے پچھلے وقتاں وچ تے بھج بھج کے سید بنن گے، میں تینوں سیدہ بنا کے فرمایا میں تینوں سید بنا کے جانا، میں محمد مور لانا۔ ذرا غور کرنا، فرمایا سیدہ نو فرمایا سید جنتی عورتاں دی سردار ان الحسن والحسین سید شباب اہل الجنہ، فرمایا حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے، بیٹے شہید باپ نبی اور آپ طاہرہ، شہید باپ نبی اور طاہرہ، جنت دی حکمران تے مختار، پڑھو پڑھو، جنت دی حکم تے تانوں نکھیڑ کے دسیا باپ کون ہے، شوہر کون ہے، آپ کون ہے، پتر کون ہے، بیٹے کون ہے، جنت دی حکمران تے مختار۔ سنن واقعہ بھی سن، نبی کریم علیہ الصلوۃ والسلام صبح تو لے کے شام تک رون لگ پے۔ کیوں نبی روئے؟ ذرا سینے تے ہاتھ اے گل سنا کہ میں صرف اج زہرا دی شہادت سنانی ہے، میں اج زہرا پاک دا صرف وصال عرض کرنا ہے، اینی گل پہلے سن لو۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَكَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ کریمہ نادر ہوئے نبی کریم رون لگ پے، جڑا بھی صحابی جائے اوہی نبی نو چپ نہ کرائے، آپ بھی رون لگ پوے، دوجا بھی رون لگ پوے۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ آ کے کہنے لگے یار بڑے افسوس دی گل ہے، جڑا بھی آوندا نبی نو چپ نہیں کراندا، آپ ہی رون لگ پیندا ہے، اگوں پوچھن دی ہمت ہی نہیں۔ انہاں آکھیا تہاڈا مطلب کی ہے؟ انہاں آکھیا نبی نے انج چپ نہیں کرنا، اج فاطمہ تو زہرا نو لے آو، محمد بیٹی دا چہرہ ویکھے گا، چپ کران دی لوڑ نہیں، محمد آپ ہی چپ کر جا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم آپ ہی خاموش ہو جان گے۔ میرے دوستوں جڑے ویلے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ نے مشورہ پیش کیتا، انہاں آکھیا گل اے تینوں زیادہ قرابت نبی دے گھر نال، کیونکہ نبی نے آکھیا سلیمان میری اہل بیت وچوں ہے، کسے دی ہمت نہیں پیندی، زہرا نو اگر بلا سکنا تے تو بلا سکنے، اسی تے بلا نہیں سکدے، آ میں تینوں عاشق دے جان دا رنگ عرض کراں، بطول دے ویڑے وال عاشق رسول کیویں جا، بطول دے ویڑے والا عاشق رسول کیویں جا رہا ہے، عاشق کدی بھی بے ادبی نہیں کر دے۔ میرے پیرے باہو نے فرمایا بے ادب کی جانا ادب دی گے ادباں تھی وانج ہوں، جڑ مڈ قدیم دے کھیڑے آئی وہ کدی نہ تھیندے، رانج ہوں جڑ مٹی دے اے پھانڈے آئی وہ کدی نہ تھیندے، کانجے ہوں پر جنا عشق حضور اے نہیں منگیا،
میرا کامل ہو گے تمہیں جخانی حاجی شفقت حسین صاحب حافظ عرفان صاحب ذرا غور کرنا اس طرح کر کے عاشق رسول بوا بطول دے اے کیڑا دروازہ ہے سنو ایک دن جبریل آیا سیدہ پاک اپنے ابے نال گلاں کر رہی نے حضور نے فرمایا جبریل رایا جا عرض کیتی آقا جنہ تکر فاطمہ بیٹھی ہے میں گیا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کیڑے دروازے والا در سلیمان پارسی گئے انج کر کے دروازے نوں دستک دیتی کنیز بولی کھانے اگوں جواب سنو میں نوکر سلیمان میں خادم سلیمان پتہ لگا جڑا نبی نو ویکھیا وی ہے او وی ہاتھ بن کے بوئے تے کھلوتے ہوئے نے نالے اپنے بختا تے ناد پہ کر دے آ فرمانے نے میں غریب الوطن فارس دے رہن والا میں پردیسی سلیمان میں اس گھر دا غلام میں اس گھر دا نوکر ہاتھ بن کے ویکھو پتہ چل گیا نبی دے بوئے تے علی دے بوئے تے زہرا دے بوئے تے حسنین دے بوئے تے آکڑا نہیں چل دیا اے عاشقاں دی ریت میں کو جی اے میرا دل بر سونا کہ میں کی کرنا سنو میرے نال مل کے اج گلاں سنو میں کی کرنا سنو وڑے میرے او وڑدا نہیں لکھ وسیلے پاواں ہونا میں سونی تے نا گن پلے کی کن یار مناواں یو فکر ہمیشہ اور راسی میرا کامل باہو مت رو دیا ہی نہ مر جا دروازے نو دستک دیتی اندروں کنیز بولی کون میں سلیمان غلام زارا نو اندر جا کے آنکھوں نبی کریم وڈے ویلے دے رو رہنے حضور چپ نہیں پہ کر دے جڑا بھی گیا ہے چپ کران دی ہمت نہیں پہ انہوں نے آنکھوں چادر تطہیر اوڑو اپنے ابے نو جا کے چپ کرا ساڑے واسدہ روگ نہیں حضرت زہرا پاک نے جڑا کمبل اوڑیا او دے اتے 12 ٹانکے لگے ہوئے نے سلیمان فارسی فرماندے میرا کلیجہ پھٹ گیا میں کہنا ربا تیرا کیسا دستور ہے جڑی محبوب دی محبوبہ بیٹی ہے او دے کمبل نوں تے 12 ٹانکے لگے ہوئے نے تے تو کافراں دیاں بیٹیاں نوں زرق برق لباس دینے سیدہ طیبہ تہرا بڑے آرام نہ کہندی نے سلیمان میرے ٹانکیاں ول نہ ویکھ میرے عرشاں دے چرچیاں مسلمانہ جڑے ویلے سیدہ پاک نبی کریم دی بارگاہ وچ حاضر ہوئی توجہ ہے ذرا نبی کریم دی بارگاہ وچ حاضر ہوئی دیکھیا نبی کریم روندے نے پہ عرض کیتی ابا حضور تیاں کولوں پوچھو جنہاں دے ماپے بچھڑ جاندے نے انہاں ماواں کولوں پوچھو انہاں ماواں کولوں
پوچھو جنہاں دے پتر وچھڑ جاندے نے آ میں تینوں اج وصال فاطمہ سنانا وا آ ذرا غور کر کے سینے تے ہاتھ رکھ کے میری گل سنی سیدہ اپنے باپ دے کول جا کے کہندی نے ابا رو کیوں رہے ہو فرمایا بیٹی وَإِن إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا بیٹی آیا کریمہ نال لوئی جن نے محمد دی کمر نو توڑ دیتا ہے مینوں امت دا غم جدوں امت دا نا آیا مسلمانوں فاطمہ دی اکھاں وچوں وی چھم چھم اتھرو ڈگدے جدوں امت دا نا آیا زہرا پاک دی اکھاں چوں وی اتھرو ڈگ پے اللہ کریم نے فرمایا جبریل رایا یا اللہ کی گل ہے فرمایا کہ نبی دا واسطہ میرے نال ہے ہن زہرا بھی رو پئی ہے میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی کدی ہے کسے عام بندے دی بیٹی نہیں بیٹی کدی ہے میرے دوستو نبی دی بیٹی ہے جدو ویکھیا میرا بابل روندا ہے امت دے غم وچ روندا ہے اس ویلے میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے سنیا تے زارا دے اتھرو ڈگ پے ادھروں جبریل حاضر ہو گیا اے سونیا اللہ فرماندا ہے میرا تیرا معاملہ محب تے محبوب ہے اپنی دھی نو چپ کرا لے یہ کیوں رون لگ پئی ہے خیال آیا میں اپنی عبادت کی کرنی ہے جے میرے ابے نو امت دا غم رہے زارا دی اکھاں وچوں اتھرو ڈنگے اللہ کریم نے جبریل نو بھیج دیتا دوڑ کے جا محبوب نو کہہ زارا نو آکھے چپ کر جائے قیامت نو جویں آکھے گی میں انجے کر چھڑا سبحان اللہ کیا بات کی طرح سبحان حضرات محترم میں عرض کر رہا ہوں ایک واقعہ امت مصطفیٰ دا غم ذرا سن ہن میں وصال وال چلیا مولا علی فرماندے نے میں اچانک گھر وچ آیا میں باہر گیا ہویا سا میں کی ویکھیا میں ویکھیا بے موسم حضرت فاطمہ آٹا پیاں گندیاں نے بے موسم کپڑے پئی دھوندی ہے کدی حسین نو غسل دے رہی ہے کدی حسن نو غسل دے رہی ہے کدی زینب نو غسل دے رہی ہے کدی کلثوم نو کہندی نہیں آتی ہے تیرے والا نو ہتھی وا جاواں آوے حسن میرے سینے نہ لگ جا میں تیرے نال پیار کر جاواں اے کدی جناب آٹا پیاں گندیاں نے کدی میرے دوستو بچیاں دے وال پیاں سوار دیاں نے مولا علی نے پوچھیا مخدومہ کائنات راحت دل مصطفیٰ فاطمہ اج آٹے دے گنن دا رنگ کوئی وکھرائی ہے اج کوئی کپڑے دھون دا رنگ کوئی وکھرائی ہے فرمایا علی میرے جان دا وقت آ گیا ہے میں اپنے بچیاں دے کپڑے تو چلیاں پتہ نہیں میرے بعد میرے حسنین نال کی ہوے گا میرے بعد میری زینب نال کی ہوے گا اج میں اپنی ہتھی کپڑے دھو چلیاں اج میں اپنی ہتھی سینے نال لا چلیاں اجے انیاں گلاں ہو رہیاں نے تے نال زارا کہندی علی تینوں کی دساں ابے دے فوت ہون تو بعد مینوں سکون نہیں آیا مینوں چین نہیں آیا ماں دے جان تو بعد مینوں سکون نہیں آیا مینوں چین نہیں آیا کدی ابے نو یاد کرنی کدی اماں نو یاد کرنی تے میں رونی تے کہنی بابلا کسے دا ویر ہوندا ہے او ویراں دے بوئے تے ٹر جاندیاں نے ابا جی میرا تے ویر وی کوئی نہیں
پاک روندیاں نے باپ دے پردہ کر جان تو بعد فاطمہ دے رون دا انداز کدی انس نو کھلار کے کہندی نے میرے ابے تے مٹی کیویں پائی سی کدی او دے نال گل کر کدی او دے نال گل کر مولا علی کہندے ادھی رات دا ٹائم میں گھر آیا واں زہرا ایک کونے وچ زارو کتار رو رہی ہے میں پوچھیا ملکہ دارین رونی کیوں ہے کوئی حسن نے تے نہیں گل کیتی کوئی حسین نے تے نہیں گل کیتی عرض کیتی کسے بھی گل نہیں کیتی میرا ابے تو دل اداس ہے مینوں بابل یاد پیا آوندا ماں مرے تے ماں پہ مکھ دے تے ویر مرن ویڑا ویلا باپ مرے محمد بخشا مک جانا جے میلا میں تینوں کی دساں میرے شوہر ادھی رات دا ٹائم میں پردے دی وارث ہاں میں دنے جا نہیں سکتی ادھی راتی مینوں بابل دی قبر سے لے چل پتہ چل گیا قبراں تے جانا زارا دا بھی طریقہ سی آپ نے فرمایا مینوں قبر تے لے چل میرا ابے کولوں دل اداس میں بابل کول جانا چاہنی ہاں میں ابے نال گلاں کرنیاں چاہنی ہاں مولا علی نے فرمایا چل میں تینوں لے چلنا پوچھیا دارا آٹا گنن دا انداز کیسا ہے فرمایا میرا دل کر دے مینوں ابا جی حضور ملے نے فرمایا تیے صبر کر میں تینوں لین آ گیا صبر کر بیٹی مینوں بھی مزار وچوں اٹھ کے تینوں لینا پے گیا بیٹی صبر کر لے میں تینوں لین آیا واں اج راتی میں ویکھیا میرے ابا جی میرے سرانے کھلوتے ہوئے نے میں بانو پکڑ کے کہنی آ ابا کسے دا کوئی ہوندا ہے کسے دا کوئی ہوندا ہے بابلا میں تیری ہاں میرا ویر بھی کوئی نہیں میرا کوئی ایسا رشتہ قریبی کوئی نہیں میں کدے بوئے تے جاواں نبی نے فرمایا زارا چپ کر جا میں تینوں لینا فاطمہ چپ کر جا بیٹی میں تینوں لین آ گیا واں آپ وڈے ویلے دن چڑھیا آپ نے حسن دے کپڑے توتے حسین دے کپڑے توتے زینب نو سینے نال لایا سینے تے ہاتھ رکھ کے میری گل سن ماں کیسی ماں کیسی ماں ہے حاجی صاحب کیڑا رنگ میں پیش کرا ماں کیسی ماں ہے کپڑے تو دیتے زلفاں سوار دیتیاں مولا علی پوچھا اج زلفاں کیوں سوار رہے ہو فرمایا حسن دا زہر دا پیالہ پیا دس دے حسین دا کربلا پیا دس دے میں پترا نہ لاڈ کر چلیاں پتہ نہیں نہ زلفاں وچ کنا کو کٹا پے میں تینوں آخری گل سناواں کلیجہ پھٹ جائے گا آپ نے زینب نو بلایا فرمایا بیٹی میرے نزدیک آؤ عرض کی اماں جان حکم کرو کی گل ہے فرمایا بیٹی تیرا چگا اجڑ جائے پر حسین دا ساتھ نہ چھڈی یہ تیرا چگا اجڑ جائے ویر دا دھیان رکھی تدائی کربلا وچ زینب نے آکھیا ویرا میں نسن والی بہن نہیں میں تے اماں زارا دے گل نو پانی پئی دینی قیامت نو مت زارا مینوں نہ پوچھ لوے تو حسین دا ساتھ کیوں چھڑ دیتا مسلماناں ذرا غور کر کے حضرت علی المرتضیٰ نو حضرت فاطمہ نے فرمایا حسن تے حسین نو جنت البقیع وچ ٹور
انہوں کروں ٹور دے ہن حضرت علی تے حضرت فاطمہ دی گل سنو گلاں آن لگ پیاں مسلماناں میں کیڑی گل کراں اج کل دی بہو تھی بہن تے خیال نہیں کردی آ ذرا زارا دا اسواوے جدو پتر ٹر گئے حاجی صاحب حاجی فاطمہ نے انج کر کے علی دے اگے ہاتھ ودے کہن لگی میں ساری زندگی تیرے بوئے تے رہی ہاں تو میرا خاواں دے اگر کوئی غلطی ہوئی ہے مینوں معاف کر دے پہلی یہ گل انجزارا نے ہاتھ بدے کہ اگر کوئی غلطی ہوئے تے معاف کر دے راوی لکھ دے زارا دے ہاتھ علی نے انج چھڑائے چھڑا کے فرمایا اے تیرے ہاتھ نہیں اے محمد دے ہاتھ پہ نظر ذرا ذرا ہاتھ کھول کے گل کر ذرا ذرا ہاتھ کھول کے گل کر میں کوئی ناراض نہیں تو مینوں بڑی سکھ دتی ہے تو بڑا وقت عزت نہ گزاریا ہے دوجی گل کیتی علی میرا ترلا منی میرے جان تو بعد میرے بچیاں نوں رلن نہ سیدہ نے کیا کہ آپ میرے جان تو بعد میرے بچیاں نوں رلن نہ دیوی کدھر کلثوم نوں کند نہ لگن دیوی زینب نوں رون نہ دیوی حسن تے حسین نوں دکھی نہ کری میری دوسری عرض ہے تیجی گل سن لو میرا جنازہ رات نو کڈیا جے نیرے وچ کھڑیا جے کیونکہ میں پردے دی مالک ہاں میرے جنازے نو آسمان دے تارے بھی نہ اور چوتھی جڑی گل کیتی ہے چار گلاں زارا پاک نے کیتی چوتھی کیڑی گل کیتی فرمایا میرے جان تو بعد مینوں بھول نہ جانا میری قبر تے آوندیاں جاندیاں رہنا میرے جان دے بعد مینوں بھول نہ جانا میں تے سیدھا ہی میرے بابل کل ٹر جائے میں تینوں ایک عاشق دا نسخہ پیش کر دیواں بھائی عبد الماجد صاحب ایک عاشق کہندا جڑا چاہندا میں مدینے حاضری قبول کراواں یا مکے قبول کراواں طریقہ میں دسنا واں یاد رکھیا جڑے عمرے تے جان والے ہو یا حج تے جان والے ہو جدو احرام کھولو اپنی ماں خدیجۃ الکبریٰ دے کول ٹر جاؤ جنت المالا وچ جا کے ہاتھ بنو اماں تیرے ورگا مصطفیٰ نال ویلا کسے نہیں گزاریا ساڈی سفارش کر دے تیرے ورگا ویلا کسے نے مصطفیٰ نال گزاریا نہیں ساڈی سفارش کر دیویں اور دوجی بات یاد رکھو جدوں مکے چوں نکلو تے انج کر لو جنت المالا وچ اماں اپنی روحانی ماں خدیجۃ الکبریٰ کول ٹر جاؤ جدوں مدینے جاؤ پہلو سیدہ طیبہ دے کول ٹر جاؤ جا کے آکھو زارا تیرے نال ود کے کونین محمد نے کسے نال پیار نہیں کیتا تیرے ابے کول آ گیا ساڈی سفارش کر دے ساڈی سفارش کر دے وہ عاشقاں نے اللہ دی قسم میں مندا ہی نہیں جدی سفارش زارا کر دے محمد کیوں ناراضی جدی سفارش سیدہ مخدومہ زہرا پاک کر دیں مصطفیٰ کیوں ناراضی ہوئے چوتھی گل کیتی پیارے علی کرم اللہ وجہ الکریم میں فوت ہو جاواں کہ میری قبر تے آوندیاں جاندیاں رہنا تے دعا کرنی پھر آپ فرمانیاں جدو جنت البقیع دے وچوں حسن تے حسین واپس آئے نا تے اجے ساڈی گل نہیں سی مکی مولا علی دی تے زہرا پاک دی گل نہیں سی مکی زہرا پاک نے فرمایا پیارے علی حسن تے حسین نو نانے دے روزے تے ٹور دیو حسن تے حسین نو نانے دے روزے تے ٹور دیو جڑے ویلے نانے دے روزے تے دوویں ٹرے آپ فرماندے ہیں جے روزے دے قریب نہیں پہنچے
ادھروں حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا نے حضرت ام سلمہ اپنی روحان نے اپنی ماں نو فرمایا، ام سلمہ نو عرض کیتی اما جی پانی دیو میں غسل کر لواں۔ ام سلمہ فرماندی نے میں پوری زندگی وچ ایڈا سونا غسل کردیاں زہرا نو کدی نہیں سی ویکھیا۔ اس دن زہرا پاک نے ایڈی پریت نال غسل کیتا، غسل کر کے کپڑے پہن لے۔ انی گل ہوئی علی دی تے فاطمہ دی گل ہو رہی ہے، او حسنین کریمین اپنے نانے دے روزے ول جا رہے نے۔ جدو نانے دے روزے تے اجے پہنچے نہیں، باہروں آواز آ گئی فاطمہ دے یتیموں آ گئے ہو، فاطمہ دے یتیموں آ گئے ہو۔ ترے واری کن وچ آواز آئی فاطمہ دے یتیموں آ گئے ہو۔ اگے اگاوے تے فرماندے نے ساڈے کناں وچ آواز آئی شفیع نے قیامت آ گئے نے، حسن تے حسین آ گئے نے۔ میں پوچھیا آواز دین والے کدی سامنے آو، مینوں پتہ لگے حضرت ابراہیم تے اسماعیل دوویں پیو پتر سامنے آ گئے۔ فرمایا بیٹا نانے دی مزار تے پھر بھی ویکھ لو گے، تہاڈی ماں پہ جاندی جے، ماں دی جا کے زیارت کر لو، انہاں کولوں پوچھو جنہاں دی ماواں کوئی نہیں، ماں دی زیارت کر لو بیٹا، نانا تے پھر بھی مل جائے گا، ماں دی زیارت جا کے کر لو۔ امام حسن تے حسین دوویں آئے تے ویکھیا بوا وجا ہویا ہے، آواز دے کے آندے نے پردیسن ماں اسی تیرے پردیسی پتر آئے ہاں، اما ذرا بوا کھول، جاندی واری زیارت ادا کر دے، جاندی واری ملاقات دے دے۔ مسلمانہ وصال بڑا سنے گا اج سن ذرا دھیان نال۔ امام حسن حسین نے بوا کھڑکایا، ابا جی بوا کھولو، ابا جی بوا کھولو۔ جڑے ویلے بوا کھولیا سجا پیر حسن نے پھڑ لیا، کھبا حسین نے عجیزہ کیڑا نقشہ دیواں، سجا قدم حسین نے پھڑ لیا، کھبا حسن نے پھڑ لیا۔ عرض کیتی اما خدا واسطے اکھاں کھول لے، اما خدا واسطے اکھاں کھول لے، اسی تیرے پردیسی پتر آئے ہاں، کربلا دا میں مسافر حسین ہاں۔ امام حسن امام حسین نے ماں دے قدم پھڑ لے، ماں دے قدم پھڑ کے اس درد نال حسین نے آواز دیتی، ماں نے اکھاں کھول کے کلاوہ کر دیتا، ماں نے اکھاں کھول کے انج کلاوہ کر دیتا، کلاوہ کر کے فرمایا پترو تانوں کیویں پتہ لگا کہ میری اماں چلی ہے، پترو تانوں کیویں پتہ لگا کہ اماں چلی ہے؟ عرض کیتی اماں سانوں ابراہیم تے اسماعیل نے کھلیا ہے، ابراہیم تے اسماعیل نے بھیجا ہے، انہاں فرمایا واپس چلے جاؤ، تہاڈی ماں جا رہی ہے، ماں دی جا کے زیارت کر لو۔ امام حسن امام حسین نو دوواں نو سینے نال لایا، ماں نے پیار کیتا، پیار کرن دے بعد ماں نے فرمایا بیٹا حسین جی اما جان، فرمایا انج دوواں دے سراں تے ہاتھ رکھ کے آسمان وال زہرا نے ویکھیا، آسمان وال ویکھ کے آنسو بہا کے عرض کیتی میرے مولا میں پال کے تینوں دے چلی ہوں، میں پال کے تینوں دے چلی ہوں، انہوں قبول کر لے، انہوں قبول کر لے۔ آپ فرماندی نے میں پترا نو باہر کلے، حضرت اسماء بنت امیس نے روٹی پکی ہوئی، دعا نو آواز دیتی وے حسن حسین کی گلے آ جاؤ وے روٹی کھا لو، نہ حسن نے کھادی نہ حسین نے کھادی۔ اسماء بنت امیس فرماندی نے پتر روٹی تے کھا لو، حسین بول کے کہندے نے اسماء روٹی کیویں کھاواں جدیاں ماواں چاندیاں ہون، انہاں نوں روٹی کیویں سجدی ہے، وہ کس طرح کھانا کھاندے نے، ماں مرے آئے تے ماں
مک دے تے ویر مر ویڑا ویلا باپ مرے اے محمد بخشا اے مک جاندا جے اے ملا